بابا سپاری، او بابا سپاری۔ او خیر آ، چپ کر کے آن کے بہہ گیا اج، پریشان اے؟ یار چودھری، گل ای اس طرح دی، ہن میں تینوں کی دساں؟ کی ہویا؟ اگے کیہڑی گل آ جیہڑی توں میرے نال شیئر نہیں کردا؟ یار، ڈر وی لگدا آ وی توں کتے میرا مذاق ای نہ یار اڈاویں۔ یار، ایہہ قسم نال پٹھیاں گلاں نا ذہن چوں کڈھ دیا کر۔ بڈھا ہو گیا پر عادتاں نہیں گیا۔ تیرا حساب دساں کی آ؟ اوہدی مثال بنی، مرنوں مر گئی، نک دی لالی نہ گئی۔ ہن گل وی دسیں گا یا نہیں؟ یار، رولا ایہہ آ کہ میں نا دنوں دن نا طبیعت ساتھ چھڈدی جاندی سیگی۔ اچھا۔ میں سوچدا سی یار، میں کسے ڈاکٹر نوں اپنا چیک کراواں۔ فیر اج یار میں نا صبح کسے نوں میں نہیں دسیا۔ تینوں وی نہیں دسیا، اگے جیہڑے کم تے جانا تینوں نال لے جانا۔ اج میں تینوں وی نہیں دسیا، میں کہیا وی کسے ہور بندے نے گل کرتی، چودھری نے مذاق اڈاؤنا۔ میں گیا ڈاکٹر کول۔ اوہنے مینوں چیک چُک کیتا چنگی طرح۔ 500 روپیہ اوہنے فیس لے لئی۔ اچھا۔ چیک کرن توں بعد میں کہیا، کوئی دوائی شوائی دئے گا؟ اچھا۔ مینوں کہندا، بابا تانہہ اٹھ۔ میں تانہہ اٹھیا۔ مینوں کہندا، بابا ایویں کر، توں نا جا کے اپنی جان بنا۔ یار، جدوں اوہنے مینوں ناں لیا نا، جا کے اپنی جان بنا۔ اچھا۔ یار، میں پریشان ہو گیا۔ اوہ کیوں؟ یار چودھری، آ ویکھ، اودھروں آہ حالات، اودھروں چٹی داڑھی، میری کیہڑی جان بنے گی؟ کیہنوں میں جان بناواں گا یار؟ ہیں؟ ایہو ٹینشن مینوں لئی کھلوتی آ یار، ایس عمر چ کون میری جان بنے گی یا کیہنوں میں جان بناواں گا؟ یار لا، یا ایہناں نوں چک لا، یا فیر ایہناں نوں چک لا۔ اوئے بابا، میں تینوں اودوں کہیا سی نا، اوہ سر تے وال لوا لا، اتے کی عقل ڈھکی رہوے۔ یار، ٹوپی تے رکھدا سر تے، ہور کی ٹوپی نال عقل نہیں ڈھکی جاندی۔ ہاں۔ ہن گل تیری اڈ گئی نا تاں۔ اوئے اوہنے تینوں ایہہ کہیا، کچھ کھا پی تے اپنی کوئی جان شان بنا۔ ہیں؟ توں اودھر نوں تر پیا جان بناؤنی، جیہڑی اگلی بنی اوہ سانبھ۔ اچھا۔ ہاں۔ او میں ایویں ٹینشن چ سیگا۔ ٹینشن چ سیگا۔ او جا او ڈاکٹر، تیرا بھلا ہو جائے او توں۔ ایسے چکر توں دوپہر دی نہیں کھادی ہونی۔ او کتھوں یار، مینوں تاں اج نیند وی نہیں آئی، بھکھ ای نہیں لگی۔ توں تاں نویں جان دے بارے سوچن لگ گیا ہونا۔ یار، سوچنا تاں پیندا، لیکن ہن میں سوچ رہیا سی وی بنے گی کون تے کیہنوں بناواں گا ایس عمر دے وچ۔ مینوں تے ایہہ ٹینشن لئی جاندی سی یار، 500 روپیہ فیس لے لئی، سدھا مینوں کہندا کوئی خوراک کھا یار، او دیسی پنجابی زبان، آکھے جان بنا لے۔ یار، اوہ پڑھے لکھے لوک نیں۔ اچھا یار، مینوں بھکھ لگ گئی ہن۔ ہاں۔ ہن میں چلا گیا، تیری مہربانی۔ اچھا، تیری بہت، میرا مسئلہ حل کرتا یار، بہت بہت۔ جان بنا، جان۔ ہاں۔ آہو۔ او جان تیرو۔ کھا پی کے یار، کھا پی کے جان بنا، آہو، موٹا تازہ ہو میرے وانگ۔ اچھا۔